دے وچ واہ واہ ہو گئی۔ مینہ سمدے ہاں تے لت رکھیاں، ذرا ہور اچیری جاہ۔ کملیا، اینوں شغل آہدن جیہڑا تیں کیتا ہے۔ اینوں شغل آہدن جیہڑا تیں کیتا ہے۔ تینوں ہور کسے دی چاہ ہو گئی۔ تیرے کان تاں سب کجھ ہاسا ہا، میری ویکھ نہ عمر تباہ ہو گئی۔ تیرے ہاسیاں کان میں گھاٹے کھادن، میری کیتی کرتی دھو نہیں۔ اکھیں پوجھ کے میں دروں ویکھ تاں سہی، ہنجواں دے ہار پرو نہیں۔ مینوں کیوں گنہگار کریندا ہیں، کر میثم نال اے دروہ نہیں۔ تینوں شوق جے ہن مینوں رولن دے، ہن رلدا ویکھ کے رو نہیں۔ کاش اسیں وی چنگے ہوندے، چنگیاں دے رنگ رنگے ہوندے۔ سن وی چنگیاں ملک سدیندا، شاہاں دے وانگ ہتھاں تے چیندا۔ کوئی ساڈی گل وت موڑ وکھیندا، جے کدی ڈنگ ساتھے چنگے ہوندے۔ کھوٹی قسمت کھولا کر گئی، ککھاں توں وی ہولا کر گئی۔ جے کجھ ہوندا ساڈے پلے، انج نہ سر اتوں ننگے ہوندے۔ ہوندے جے کدی گھر دے دانے، اسیں وی ہوندے سجن سیانے۔ خوش ہو کے توں وی نال ٹر آیا، انج نہ ساہ توں وی ٹنگے ہوندے۔ کاش اسیں وی چنگے ہوندے۔ تیرے راہ تے کے تائیں بہناں، تیرے کان میں کے کجھ سہناں۔ لے لیا کر توڑے فقط سلام اے، انج نہیں او ہتھ تیرے گندے ہوندے۔ کاش اسیں وی چنگے ہوندے۔ کہ چل غربت چل گھر نوں چلیے، سوہنے رب دے در نوں چلیے۔ پچھیے مالک کولوں جا کے، وے بھکھے کیا نہیں بندے ہوندے۔ کاش اسیں سننا ہن 2 منٹ۔ تھوڑا جیہا بہہ۔ ہن سنو، بہہ سنو۔ گل سنیساں تے پوری سنیساں، بہہ کے سنو، چس نال میں سنیساں۔ تینوں اپنیاں کیتیاں وسر گئیاں، کیڈے پھٹ توں گھتیا نی رولے۔ میری اوقات دسیندا ہائیں، میرے سامنے تول کے پولے۔ ہن سن تے سہی، ہن چیکدا کیوں ویں؟ ہن آہدا میثم ہولے، ساڈا صبر وی نہ جیہڑا اتنا عرصہ اسیں منہ چوں کجھ نہ سے بولے۔ توں جے مجرم نوں وت ڈردا کیوں ہیں؟ مینوں پچھلے ورقے پھولن دے، احسان جناب دے کتنے نیں میثم، پتہ لگے تاں سہی اج تولن دے۔ بانہہ چھوڑ دے میری، جیہڑا ویہندا ہے ویکھے۔ مینوں رنگ اچ بھنگ اج گھولن دے، میں وی گھاٹے کھادن، تکلیفاں کٹیاں، ہتھ منہ توں چا مینوں بولن دے۔ آ اپنے لکھے ہوئے خط پڑھے نا، پڑھے نا قول وفا دے۔ آ توڑ نبھاون وعدے قسماں، آ تلویں حرف دعا دے۔ پر تاں اس خط نوں تے بس ہکی ہے اس گل دا، مینوں بیلیا فقط ولا دے۔ آ تئیاں نہ لکھیا میرے دل اچ وسدا ہے، توں میثم بعد خدا دے۔ او جامنو رنگ دے جوڑے آلی دتی ہوئی تصویر او یاد ای۔ چٹے دھاگے نال رومال دی چنڈ تے لکھی ہوئی تحریر او یاد ای۔ یاد ای او مندری تولے دی، میرا چن زنجیر او یاد ای۔ او میثم علم تے بتیاں بالن، او بنت دی کھیر او یاد ای۔ یاد ای میرا آکھن خیال رکھیں، مجبوریاں وچ نہ پھسیں۔ بچے لاپرواہی دے جھولیاں توں وی آلھنے بندے نی مسیں۔ کوئی کہیں نوں لٹ کے شاہ نہ بنیا۔ میثم دے سکھ نہ کھسیں تاں ناداناں منہ تیں پھٹ ونجنا تے تیں ہس کے آکھنا دسیں۔ کجھ ہور حضور نوں یاد دیوائیں یا بس اتنا ہی کافی ہے؟ میرا سوہنا کجھ تاں بولو نا، کیتی گئے تے عہد خلافی ہے۔ میں تاں آہدا ماضی تولو چا، آیا کیتھے بھار اضافی ہے۔ میرا وعدہ بندا ہے، جگ پیا سندا ہے، تینوں میرے قتل دی معافی ہے۔ سنگ رلدے پھٹدے رہندے ہن، نہ ہوئی میثم نال انوکھی۔ پر اے یاد رکھیں دلداراں دی ہوندی پھٹن دی پیڑ ای چوکھی۔ خوش اس توں ہاں تیں خوشی توں سٹیا ہے، راہسی تیری ذات تاں سوکھی۔ میں اے نہ آہدا وے میری نہیں نبھنی، پر نبھسی بیلیا اوکھی۔ توں میرے ویہڑے چ لگا ہویا بوٹا نہ، جنوں جڑاں سمیت میں ٹھڈ چھوڑاں۔ نہ تیریاں یاداں چن کوئی ٹاہنیاں ہن، جنہاں نوں میں کبڑی کے وڈھ چھوڑاں۔ تیرے نال تاں روح دا رشتہ ہے، تیرے نال تاں روح دا رشتہ ہے، کائی تانی نہیں جیندی گنڈھ چھوڑاں۔ توں کملیا جان ہے میثم دی، دس تینوں کیویں دل چوں کڈھ چھوڑاں؟ انج کیویں کوئی کہیں نوں بھل سکدا ہے، بھاویں سارے فوٹو ساڑاں چا۔ اے دل ہے کوئی دروازہ نہیں جو بند کر کے جندرے چاڑاں چا۔ مجبوری سمجھ توں میثم دی، کیویں اپنا آپ لتاڑاں چا۔ اے ذہن ہے کملیا ڈائری نہیں جیندے پچھلے ورقے پاڑاں چا۔ میں جو نوکراں وانگ گزار آندی ہے، کوئی راٹھا دان تاں کریں ہا۔ بالفرض جے خوشیاں دے نہ سکدا تاں کوئی سر دا ضان تاں کریں ہا۔ تیرا حق نہ ادھ راہے چھوڑنا میثم۔ توڑے کوئی اعلان تاں کریں ہا، یا تاں مار مکایا تے یا نال ٹرایا، میں تے کوئی احسان تاں کریں ہا۔ تہاڈی عزت دی خاطر میں گھاٹے کھادن، میرا کجھ احسان تاں سمجھو۔ میری کم عقلی تے بے شک ہسو، پر میرے ذہن نوں ذہن تاں سمجھو۔ کیڈا اوکھا ہے میسم انہاں ہنجواں دی، میری جان زبان تاں سمجھو۔ میں اے نہ آہدا وا میں لگدا سمجھو، پر یار انسان تاں سمجھو۔ کسے منزل تائیں اپڑایا نہ، ہر کہیں بس راہ لائی رکھیا۔ ہر لگدے اپنی لوڑ مطابق ساڈی ذات دا بھا لائی رکھیا۔ اگاں کیویں بھائی؟ جیویں کئی شے رکھ کے بھل وینداں، کدی ایئں تیری یاد نوں بھل ونجاں ہا۔ اے بت کملا مڈھوں لون ہو ویندا، ہنج اکھ چوں ڈھاندی گھل ونجاں ہا۔ میرا میثم نام کدائیں نہ رہے، منگ ویکھ دعا۔ شالا رل ونجاں ہا، جے توں جتیاں ساویں ہی رکھ لیندا، اوہدی ذات گواہ میں بھل ونجاں ہا۔ آخری شعر سائیں کرینے آں ہن اس توں بعد۔ بھائی یاد کرایو، مینوں کوئی نہیں یاد رہندے۔ ہیں؟ ربی بس موت نہیں آئی، اسیں ہجے تائیں وی زندہ ہیں۔ تیری حسرت نہ پوری ہوئی، تیرے اگوں شرمندہ ہیں۔ نہ، نہ، توں لگدا نہ میں میثم دا، توں غیراں دا کرندہ ہیں۔ کلیجہ چیرے میرا، توں بیلی نہیں درندہ ہیں۔ ہاں، ہاں۔ بھروسہ کہیں تے کے کریے، بھروسہ کے کریے، بلپیاں وچ وی مکر ہن۔ جیندے اگوں سر نوائیے چا اوہے دیندے چکر، او میثم دیندے چکر ہن۔ ستم نہیں یار ساڈے نال، پئے لیندے او وی ٹکر ہن، جنہاں دی سمجھ ہی نہیں آندی، مؤنث ہن، مذکر ہن۔ توں تاں لمیاں تان کے سہہ گیا ہیں، بختاں دی گھاٹی چھاں تے۔ تیرے بعد ہک عجب قیامت ہائی، جیہڑی گزری ہے یار اساں تے۔ ہاں، ہر کوئی پچھدا، او کدے ہے میثم؟ جند دیندا ہائیں جیندے ناں تے، او طعنے ملک دے طعنے، نانی سدھے تیر ہن لگدے ہاں تے۔ آخر شعر سائیں بھائی، گلاں رٹیاں ہوئیاں کر سکدن، ستھاں کداں کوئی بھندن طوطے۔ تسی اس گل تائیں نہیں اپڑے۔ میاں مٹھو صرف ایہو آہدا وے، چوری کھانا، اس توں اگوں انہوں سمجھ نہیں آندی۔ تساں فقرے تے غور کرنا۔ بھائی گلاں رٹیاں ہوئیاں کر سکدن، ستھاں کداں کوئی بھندن طوطے۔ ان ڈٹھیاں جھاگاں جھاگیے تاں وت ساہ پی ویندن گوتے۔ جے سائیں ہکلن میثم تاں وت کھگ نہیں رکدی، نہ وت قابو رہندن چوتے۔ رنگ نکرئی ہووے گھوڑیاں نوں، کداں بھج کے اپڑن کھوتے۔